تو ایک مرتبہ محمد نو پیغام ٹور دی محمد چل کے آپ تیرے بوئے تے آ جانا نبی آپ تیرے بوئے تے چل کے آ جانا میں کہنا میلاد بیٹی منائے میلاد ماں منائے میلاد باپ منائے میلاد غریب منائے میلاد امیر منائے میلاد ہمیشہ ہمشیر منائے میں تائیوں تے پیغام دینا چاہنا میں تائیوں تے کہنا چاہنا کہ ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کہہ لو ایڈے خوبصورت جملے ایڈے قیمتی قابل توجہ جملے زبانہ کھولو تے آنکھو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو اگلا جملہ صرف سنی بولے گا دوجا نہ بولے صرف سنی بولے گا جشن میلاد سنیوں منایا کرو جشن میلاد سنیوں کہہ لو جشن میلاد سنیوں منا اجے بھی سارے نہیں بولے اے نوجوان بیٹھے ہو اے بیٹا زندگی بھی مصطفیٰ دا صدقہ اے ساما بھی مصطفیٰ دا صدقہ اے سر تے ہاتھ پیر بھی مصطفیٰ دا صدقہ آؤ نبی دی محبت دی اندر سرشار ہو کے سینے دا زور لا کے آنکھو مل کے آنکھو جشن میلاد سنیوں منا جشن میلاد سنیوں منایا کرو جشن میلاد سنیوں منایا کرو ایک جملہ اور کہنا چاہنا توجہ کر جشن میلاد سنیوں منایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجا خدا دی قسم نہ محفلہ دے اندر مصطفیٰ دیاں یاداں تازہ ہو جاندیاں نے کہہ لو سارے کہہ لو ان کی یادوں کی محفل سجا اندر والے بار والے سارے حضور دے غلام بن جاؤ مل کے آنکھو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو الحمدللہ وقفا وسلام علی عباده الذین اصطفى خصوصاً علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ المجتبى واصحابہ المرتضى اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون
صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. مل کے باواز بلند آکھو الصلاۃ والسلام. کہہ لو سارے کہہ لو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. ہاں رحمتاں دے تاج والا آ گیا. اچھی کہہ لو طرف سبحان اللہ. میں ٹائم تھوڑا لینا ہے تو ایک ہی گل سمجھانی ہے بس، تاکہ میری عادت ہے کہ میں صرف رولا نہیں پانا. ایک گل سمجھ آ جائے پلے پہ جائے تے گل ختم. یہ ساری محفل پاک دا مقصد پورا ہو جائے گا. ایک ہی مقصد دی گل سنانی ہے. توجہ کرو تے ایک باری مل کے آکھو رحمتاں دے تاج والا آ گیا. رحمتاں دے تاج والا آ گیا. رحمتاں دے تاج والا آ گیا. دو جہاں دے راج والا گیا. کہہ لو دو جہاں دے راج والا آ گیا. دو جہاں دے راج والا آ گیا. اور جس دی آمد دی خبر نبیاں دیتی اج آ گیا او کمیلی والا آ گیا. آ گیا او کمیلی والا. آمد مصطفیٰ دا گج کے استقبال کر سینے دا ٹللا مل کے اکھ آ گیا او کمیلی والا گیا. آ گیا او کمیلی والا آ گیا. اور جگمگا اٹھے سفری اے سب جہاں، کیونکہ سب تو اونچی شان والا. اے جملہ سارے انہوں سمجھ آئے سارے آکھو سب تو اونچی شان. میں سمجھنا جیڑا جیڑا نہیں پڑھتا دوجی پارٹی دا بیٹھا ہے مل کے آکھو سب تو اونچی شان. اللہ نے ہاتھ دیتا ہے سلامت نے اللہ سلامت رکھے. حضور دے استقبال کرو تے آکھو آ گیا او کمیلی والا آ گیا. سب تو اونچی شان والا آ گیا. اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام لجپال کریمہ کا دی بارگاہ ناز دی اندر ہدیتاً توفتاً آجزانہ مسکینانہ پیش کرنے تو بعد مبارکباد پیش کرانگا اس مسجد دی انتظامیہ اور خصوصاً اس پینڈ دی رونق، اس پینڈ دی شان، اس پینڈ دی جان حضرت العلام حضرت علامہ آل نبی اولاد علی سجاد حسین شاہ صاحب
اللہ تعالیٰ انہاں دا سایہ تا دیر آل سنت دے سراں تے قائم و دائم رکھے. اور یہ افضل صاحب جڑیاں باتاں کر رہے سن نا، یہ صرف اس جگہ تے نہیں، میں کسی بھی جگہ تے ہوئے تے آل رسول سامنے ہوئے تے ہر شے بلا دے دیئے. قطع نظر اس چیز دے جی اسی مولویاں تے اسی پروفیسر یا خطیبہ نہیں، اگر اج بھی ملدا ہے تے انہاں دا صدقہ ہی ملدا ہے. سچی گل ہے. علماء کرام حضرت علامہ نثار احمد صاحب چشتی دامت برکاتہم، دیگر علماء کرام اور اس مسجد دی انتظامیہ اہل علاقہ، راتی چشتی صاحب میں ڈسکے ساں اور ایک چیز دیکھ کے میں حیران ہو گیا. 12 روزہ پروگرام میں تو فرد واحد کر دا پیا، ایک بندہ کر دا. علماء دی خدمت، انہاں دے کھانے، اور راتی جڑا انہاں دا لنگر سی کوئی تقریباً 350-400 ڈبہ کہہ رہے سن جی بنایا اس طرح ہی، تو کہنے سن وہ بھی تھوڑ گیا. یعنی فرد واحد کرن والا راتی کھانا وہ دکھار کے کھادا ہے ڈسکے نا رجائی پینڈ دے اندر. تے میں نا خوش قسمت ہوندے نے وہ لوگ جنہاں نوں یہ موقع اس سعادت ملدی ہے. اللہ تعالیٰ جنہ جنہ دوستان نے جس طرح محبت فرمائی، جس طرح تعاون فرمایا، اللہ سب نو ادا صلہ. میرا ایمان ہے الحمدللہ دنیا تے بھی صلہ ملنا ہے تے قبرہ میں جتے ملنا ہی ملنا ہے نا. کیونکہ میرے آقا نے فرمایا مشکات شریف دی حدیث پاک کہ حضرت عمر ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث پاک در لمبیاں چوڑیاں عبارتاں پڑھن دا وقت نہیں کیونکہ ٹائم تھوڑا ہے. حضرت عمر ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں حضور کو پوچھا یا رسول اللہ جے کوئی بندہ تہاڈا غلام تہاڈے نال محبت کرن والا آقا دنیا تو ٹر جائے، کملی والے جدوں قبر چ جائے گا تے اودے نال کی سلوک ہوئے گا؟ امام الانبیاء نے فرمایا اے میرے غلام میرا جملہ یاد رکھنا اور میری امت تک پہنچانا. جیڑا بندہ میری محبت لے کے میری چاہت لے کے میرا امتی دنیا تو ٹر جائے، آمنہ دلال نے فرمایا جدوں مرے گا حضور نے فرمایا او قبر وچ بعدوں جائے گا، محمد پہلوں قبر وچ آ جانا. حضور پہلوں قبر وچ آ، یہ صلہ ہے حضور دی محبت دا. اللہ پاک حضور دی سچی محبت عطا فرمائے. میرے بھائی میں کچھ میرا ارادہ ہے کہ جڑے سوال سوشل میڈیا تے چل دے ہیں نا بہت زیادہ، اور ساڈے ینگسٹر جڑے نے اج کل ایک بے ایمان سامنے آ گیا ہے مرزا جیلمی، اللہ دے فتنے تو محفوظ فرمائے. وہ بہت بڑا فتنہ جے، بہت بڑا فتنہ جے. اور شاید تو انہوں پتہ ہے کہ نہیں انہیں خلیفہ ہون دا دعویٰ کر دیتا ہے. میرے کول ویڈیو موجود ہے وہ دے واضح الفاظ نے. انہیں کہا اس دور میں ابو بکر خلیفہ تھا، آج کے دور کا میں خلیفہ ہوں. یعنی خلافت صدیق اکبر دا واضح انکار کر چکے. پھر وہ بھی آندہ ہے کہندہ اگر اس دور میں ہوتا نا، حضور کے زمانے میں میں ہوتا تو ابو بکر خلیفہ نہ ہوتے، میں ان کی جگہ پہ خلیفہ ہوتا. اسی طرح اسی سنی بھی کہنے ہیں حضور پیدا تھے ادوں ہوئے، لیکن حضور دی آمد دا سنی جشن ہر سال منا رہے نے اور مناندے رہن گے. کیونکہ ایدی وجہ تو دی سارا کچھ ہے. اور جڑی آیت بینہ میں پڑھی ہے اللہ فرمایا وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ لَكُنْتُمْ مِنَ الْخَاسِرِينَ. واضح طور تے علماء کو ترجمہ پوچھو. اللہ فرماتا جے تو آڑے تے اللہ دا فضل نہ ہوندہ، جے تو آڑے تے اللہ دی رحمت نہ ہوندی تو لَكُنْتُمْ مِنَ الْخَاسِرِينَ. اللہ فرماتا پھر تسی کاٹے وچ سو، پھر تسی خسارے وچ سو، پھر تسی نقصان وچ سو. میں کہا پروردگار یہ فضل بھی کون ہے، یہ رحمت بھی کون ہے جدے بارے فرما رہے ہیں کہ جے فضل نہ ہوندہ، جے رحمت نہ ہوندی تسی کاٹے آلے سو. اللہ فرماندہ دوجی جگہ تو قرآن پڑھ، دوجی جگہ تے قرآن فرماندہ قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا. فرمایا جدو اللہ دا فضل آ جائے، اللہ دی رحمت آ جائے پھر خوشیاں منایا کرو. میں کہ یا اللہ اتھے بھی فضل ہے، اتھے بھی رحمت ہے، اتھے بھی فضل ہے، اتھے بھی رحمت ہے. یہ فضل ہے کون ہے، یہ رحمت ہے کون ہے؟ اللہ فرماندہ یہ بھی قرآن پڑھ، ادھا بھی پتہ چل جائے گا کہ میں فضل کنو بنا کے ٹورے ہے، میں رحمت کنو بنا کے ٹورے ہے. اللہ فرماندہ قرآن پڑھ بائیاں سپارہ. قرآن فرماندہ یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدن ومبشرن ونذیرن وداعین الاللہ بإذنہی وسراجم منیرا وبشر المؤمنین بأن لہم من اللہ فضلا کبیرا.
فرمایا میرا فضل او نبی ہے جنہوں میں حاضر و ناظر بھی بنا کے ٹورے ہے، جنہوں میں شاہد بھی بنا کے ٹورے ہے، جنہوں بشیر بھی بنا کے ٹورے ہے، جنہوں نذیر بھی بنا کے ٹورے ہے، جنہوں دائی بھی بنا کے ٹورے ہے۔ فرمایا یاد رکھنا جس نبی نو میں انیاں خوبیاں دیتیاں نے، اپنا فضل بھی میں اسے نبی نو بنا کے ٹورے آئے۔ میرا فضل بھی وہی نبی ہے۔ یا اللہ ہن رحمت کیڑی ہے، جاگ دے ہو، سمجھ آ رہی ہے گل دی؟ پھر کبو سبحان اللہ، ایک باری جاگ دیاں والی کبو سبحان اللہ، یہ تے ستیاں والی ہے نا، جاگ دیاں والی آکھو سبحان اللہ۔ یا اللہ ہن رحمت کیڑی ہے، فضل تے سمجھ آ گیا، شاہد بھی ہے، نذیر بھی ہے، بشیر بھی ہے، دائی بھی ہے، انہوں ہی فضل بنا کے ٹھورے ہے۔ یا اللہ رحمت کیڑی ہے؟ اللہ فرماندہ ہے اے بھی قرآن پڑھ، اے بھی قرآن پڑھ، پڑھئے قرآن ذرا آکھو سبحان اللہ۔ خالق کائنات فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم، پروردگار فرماتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماتا ہے رحمت ہوئے جنہوں میں سارے جہانہ واسطے۔ ان جہان کنے نے؟ کیوں جی؟ سانو تے یہی پتہ دو جہان، ایک دنیا تے ایک آخرت، جبکہ انج نہیں، انج نہیں۔ شاہ ولی اللہ محدث دہلوی حجت اللہ البالغہ پڑھو، مفتی محمد شفیع دی تفسیر معارف القرآن پڑھو، اس تو بعد علامہ علوسی رحمت اللہ علیہ دی روح المعانی پڑھو۔ انہاں کی لکھیا ہے؟ انہاں فرمایا اجے تک جڑے انسان دی سمجھ وچ آ سکے نے انہاں جہانہ دی تعداد 77,000۔ کنے؟ بولو بولو کنے؟ 77,000 جہان جڑے آج تک بندے نو سمجھ آ سکے نے، اللہ نے میرے نبی نو ساریاں جہانہ دی رحمت بنا کے ٹھورے آئے۔ میرا نبی سارے جہانہ دی رحمت بن کے آیا، پھر کیوں نہ آیا کیے کہ فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا۔ میرا خیال ہے سارے سنی بیٹھے نے حضور دی محبت لے کے بیٹھے نے، کوئی بھی الفت مصطفیٰ تو خالی نہیں، سب حضور دیاں محبتاں لے کے آئے ہو، پر اونا محبتاں دا اظہار اپنے سینے دا زور لا، اپنی زبان کھول، اپنا سجا ہاتھ بلند کر کے کہہ، مل کے آنکھوں مل گئے مصطفیٰ کیا چاہیے، مل گئے مصطفیٰ کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ یہ اج دے زمانے دے اندر لوگ یہ اعتراض کر دے نے، میں کہنا میلاد کون منائے، میلاد کنوں منانا چاہیے؟ ہن توجہ کر، میلاد کنوں منانا چاہیے؟ میلاد او بیٹی منائے، میلاد او بیٹی منائے جس بیٹی نو لوکی زندہ دفن کر دیندے سن، میلاد او بیٹی منائے جدے ٹکڑے ٹکڑے کر دیندے سن، میلاد او بیٹی منائے جنوں ذبح کر دیتا جاندا سی۔ جدو تیرے تے میرے آقا تشریف لے آئے، حضور فرمایا لوگو اج تو بعد بیٹیاں نو زندہ درگور نہیں کرنا، بیٹیاں نو قتل نہیں کرنا۔ یا رسول اللہ قتل کیوں نہ کریے؟ حضور فرمایا لوگو اس بیٹی نو میں محمد نے ماں باپ واسطے رحمت بنا دیتا،
اس بیٹی نو رحمت بنا دیتا ہے او بیٹی حضور دا میلاد منائے میں کہنا میلاد اس ماں نو منانا چاہیے جیڑی ماں نو لوگ بازاراں دے اندر جا کے ویچ چھڑ دے سن رسی پا کے لے جاندے سن منڈیاں دے اندر جا کے آندے سن لوگو میری ماں جوان جے لے لو لوگو میری ماں حسین جے لے لو لوگو میری ماں خوبصورت جے لے لو لوگو میں ماں دا سودا کرن آیا اپنی ماں نو بیچن آیا جدو میرے آقا تشریف لے آئے حضور فرمایا لوگو اج تو بعد ماں دا سودا نہیں اج تو بعد ماں نو منڈی نہ لے کے جایا جے عرض کیتی سونیا کیوں میرے نبی نے فرمایا جیڑی جنت بڑیاں محنتاں کر کے لب دیے بڑیاں نمازاں تے روزے رکھ کے لب دیے بڑے حج تے زکاتاں کر کے لب دیے میرے آقا فرمایا سن لو میں محمد نے اس جنت نو کھچ کے میں محمد نے تیرے ماں دے پیراں وچ رکھ دیتا ہویا پھر میلاد اس ماں نو منانا چاہیے میں کہنا میلاد اس باپ نو منانا چاہیے وہ چٹی داڑھی والا بابا وہ وڈیرا بابا جدو باپ نو لوگ کمریاں وچ بند کر دیندے سن باپ نال جانوراں والا سلوک کردے سن باپ نو تکلیفاں تے مشقتاں دیندے سن جدو تیرے تے میرے آقا تشریف لے آئے حضور فرمایا نو لوگو اج تو بعد باپ نو تکلیف نہ دینا عرض کیتی سونیا کیوں امام الانبیاء نے فرمایا میں محمد دا اعلان سنو حضور فرمایا الوالدو اوسطو ابواب الجنہ فرمایا جنت دے 7 دروازے نے جنت دا درمیانی دروازہ میں تیرا باپ بنا دیتا میلاد اس باپ نو منانا چاہیے اگے چل میلاد غریب نو منانا چاہیے او کیڑا غریب جدے بارے میرے مصطفیٰ نے فرمایا حضور فرمایا لوگو قیامت دا دن ہوئے گا جدو میں محمد جنت وچ جاواں گا حضور فرمایا میرے سجے بھی غریب ہون گے میرے کھبے بھی غریب ہون گے میرے اگے بھی غریب ہون گے میرے پیچھے بھی غریب ہون گے امام الانبیاء نے فرمایا لوگو جدو جنت دا دروازہ کھل جائے گا جنت دے اندر سب تو پہلا داخل ہون والا غریب حبشے دا کالا بلال ہوئے گا فرمایا میلاد غریب نو منانا چاہیے پھر میرے نبی نے فرمایا میلاد امیران نو منانا چاہیے میں کہنا میلاد امیران نو منانا چاہیے اس واسطے اس امیر دے بارے میرے مصطفیٰ نے فرمایا حضور فرمایا تو اپنی دولت لے اپنا پیسہ لے اپنا مال و متاع لے انہاں غریباں دی خدمت کر میرے نبی دی امت دی خدمت کر امام الانبیاء نے فرمایا تیری خدمت دے بدلے اللہ تینو جنت دا مالک بنا دے گا ہن سمجھ آ گئی میلاد بیٹی منائے میلاد ماں منائے میلاد باپ منائے میلاد غریب منائے میلاد امیر بنائے ہن توجہ کر میلاد اس ہمشیرہ نو منانا چاہیے اس بہن نو منانا چاہیے جس بہن دا عالم سی لوکی وراثت دا حصہ نہیں سن دیندے لوکی بہناں نو تکے مار کے نکال دیندے سن جدو میرے آقا تشریف لے آئے حنین دی وادی وچوں بی بی شیمہ چل کے آئیاں بی بی شیمہ چل کے آئیاں میرا نبی کھڑے ہو کے اس ہمشیرہ دا استقبال کر کے میرے نبی نے فرمایا ہمشیرہ شیمہ تو تے میری ہمشیریں تو تے میری ہمشیریں شیمہ تو کیوں چل کے آئیے تو ایک مرتبہ محمد نو پیغام ٹور دی محمد چل کے آپ تیرے بوئے تے آ جاندہ نبی آپ تیرے بوئے تے چل کے آ جاندہ میں کہنا میلاد بیٹی منائے میلاد ماں منائے میلاد باپ منائے میلاد غریب منائے میلاد امیر منائے میلاد ہمیشہ ہمشیر منائے میں تائیوں تے پیغام دینا چاہنا میں تائیوں تے کہنا چاہنا کہ ان کی آمد
پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کہہ لو ایڈے خوبصورت جملے ایڈے قیمتی قابل توجہ جملے زبانہ کھولو تے آکھو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو اگلا جملہ صرف سنی بولے گا دوجا نہ بولے صرف سنی بولے گا جشن میلاد سنیوں منایا کرو جشن میلاد سنیوں منا کہہ لو جشن میلاد سنیوں منا اجے بھی سارے نہیں بولے اے نوجوان بیٹھے ہو اے بیٹا زندگی بھی مصطفیٰ دا صدقہ اے ساما بھی مصطفیٰ دا صدقہ اے سر تے ہاتھ پیر بھی مصطفیٰ دا صدقہ آؤ نبی دی محبت دی اندر سرشار ہو کے سینے دا زور لا کے آکھو مل کے آکھو جشن میلاد سنیوں منا جشن میلاد سنیوں منایا کرو جشن میلاد سنیوں منایا کرو ایک جملہ اور کہنا چاہنا توجہ کر جشن میلاد سنیوں منایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجا خدا دی قسم نہ محفلہ دے اندر مصطفیٰ دیاں یاداں تازہ ہو جاندیاں نے کہہ لو سارے کہہ لو ان کی یادوں کی محفل سجا اندر والے بار والے سارے حضور دے غلام بڑھ جاؤ مل کے آنکھو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو ان کی یادوں کی محفل سجایا کرو میلاد نہ منائے اور اے مولوی جڑا ممبراں تے بیٹھ کے اندر میلاد نہ کریا کر انہوں کہو داڑھی لا تے تیری مصطفیٰ دی شکل ہی باقی نہیں رہی کیوں جی علامہ صاحب داڑھی شریف سنت رسول ہے نا حضور دا صدقہ داڑھی شریف ملیا اے ممبر کدھا ہے مصطفیٰ دا ممبر اے مسلح کدھا ہے میرے آقا دا مسلح ہے ایسے مسلح تے بے کے تینوں عزتاں ملن تو ایسے ممبر تے بے کے حضور دا ذکر کرے تے لوگ کی تیرے ہاتھ چمن لوگ کی تینوں نظرانے دین میلاد و پیر منائے جڑا گدیاں تے بے کے وڈیاں وڈیاں گڈیاں چ بیٹھا ہے وہ پیر میلاد منائے وہ دنیا تے کوئی دسو ہاں یار جدے تے مصطفیٰ دا کرم نہ ہویا ہوئے کوئی دسو دے صحیح کوئی ایک حضور دا کرم نہ ہویا ہوئے آہا پھر کہتے ہیں جی یہ جی جھنڈے لے کے جلوس نکالتے ہو جھنڈے لے کے نکلتے ہو یہ کہاں پہ لکھا ہوا ہے ایک کی روایت عرض کرنی ہے کیونکہ منٹ نے 10-12 سارے ایک کی روایت وجہ ہے اے کتاب سیر اعلام النبلا علامہ زابی رحمت اللہ علیہ اور یہ جنا ہے علامہ زابی یہ جنا ہے کہ جنہیں بھی محدثین نے نا
انہوں نے کھنگالن والا اے بندہ ہے محدثین دا بایو ڈیٹا کٹھا کرن والا تے کھنگالن والا امام ذہبی رحمت اللہ علیہ جدے تے بندہ مور لاوے نا او دی حدیث قابل قبول ہوندی ہے جدے تے بندہ مور نہ لاوے او دی حدیث قابل قبول نہیں ہوندی بھاویں جیڈا بڑا مرضی محدث ہوئے انہاں بھی یہ روایت لکھی اے بالکل مدارج النبوت انہاں بھی یہ روایت لکھی تفسیر مظہری والے دیگر کتابوں میں بہت ساری کتابوں میں روایت موجود ہے جی جھنڈے کا ثبوت کہاں ہے تو ایک ڈنڈا پھڑے ہو جی کوئی ہے ڈنڈا عصا کتنے جو ہے مسجد دا عصا کوئی ڈنڈا شنڈا پھڑے ہو تو اینو پاڑی یار اینو ہی بند کر ذرا میں دساں جھنڈا کتھوں بندا ہے نعرہ تکبیر سارے بولو یا رسول اللہ سارے نہیں بول دے ڈنڈی نہیں مارنی سارے بولو کہ غلام ہے وہ زندگی فضول ہے زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 بڑے سارے علماء کو تسا سنیا علامہ چشتی صاحب نے قبلہ شاہ صاحب نے دیگر علماء کرام کو میں تے قدنا جا طالب علم بس انہاں علماء دا جتیاں سدیاں کرن والا بڑے سارے علماء کو تسا یہ تے گل سنی کہ جی حضور دی پیدائش ہوئی جدوں آپ دنیا تے تشریف لے آئے تے آسمان تو 3 جھنڈے آئے حضرت جبریل لے کے آئے ایک کعبے تے لگا ایک حضور سیدہ اماں آمنہ دے گھر دی چھت تے لگا ایک مسجد اقصی تے لگا اور پہلا تے اے سوچنا پوے گا کہ مکے تو مسجد اقصی جھنڈا لان دی کی ضرورت سی وہ تیسرا جھنڈا بھی تے مکے وچ لگ سکدا سی نا لیکن انہوں نے مسجد اقصی کیوں لایا ایک دنیا دا ایک کونا دوجا دنیا دا دوسرا کونا رب دسنا چاہندا سی جبریل اوتھے بھی جھنڈا لا دے تاکہ میں کائنات نو دساں کہ اس علاقے دا نبی نہیں ساری کائنات دا رسول بن کے آیا یہ دی حکومت ہر پاسے وے ہر پاسے دی حکومت ہے حضور علیہ ایک تے اے روایت جی جھنڈیاں دے بارے وچ دوسرا سن لو کہ جی کام وہ ہوتا ہے جو نبی نے کیا نبی کے صحابہ نے کیا جو نبی نے اور نبی کے صحابہ نے نہیں کیا وہ بدعت ہوتی ہے اے یہ کرٹ لائی جاندی ہے میں تے کالج پڑھانا نا تے جدوں توحید دا ٹاپک پڑھائیے نا تے میں توحید دے ٹاپک تے بڑا زور لانا اور جڑا توحید فی صفات ہو دی قسم ہے نا وہ بڑی تفصیل نال میں سمجھانا بچیاں کیونکہ یہ کہہ دیا جاتا ہے جی اللہ کی صفات کو غیر میں مان لینا یہ شرک ہے اگر اس تعریف نو ویکھیے تے دنیا صرف اے جملہ ویکھیے تے دنیا دا ہر بندہ مشرک ہے تسی بھی مشرک میں بھی مشرک کیونکہ ویکھنا اللہ دی صفت ہے کہ نہیں کیوں جی ہے کہ نہیں ٹھلا بولے ہو اللہ ویندا ہے کہ نہیں ویندا ہے تے تسی نہیں ویندے اللہ دی صفت آ گئی رب سندا ہے کہ نہیں تسی بھی تے سندے ہو تے تسی بھی مشرک بن گئے رب کول قدرت ہے کہ نہیں طاقت تواڈے کول بھی ہے پھر مشرک دا مطلب یہ ڈیفینیشن ہی غلط ہے جڑا ساڈے نوجواناں نو گمراہ کیتا جاندا ہے نا اس چیز دے اوتے یہ تعریف ہی پوری نہیں ہے ایک مستقل ٹاپک ہے یہ اوتے پھر کسی ویلے گل کران گے کیونکہ اس پاسے ٹر گئے تے گل لمبی ہو جانی ہے میں جو سمجھانا چاہنا اس پاسے جاواں جی جھنڈا جی بدعت ہے جی نبی علیہ السلام کے زمانے میں یا صحابہ کے زمانے میں کچھ جھنڈا نہیں تھا جی ٹھیک ہے جی ہن سن لو جدوں حضور ہجرت کر کے مدینے تو مکہ تو مدینہ شریف آئے نا تے مکے دے لوکاں نے حضور نو پکڑن واسطے قافلے ٹورے اعلان کیتا بھئی 200 اونٹ دے آنگے جیڑا حضور نو تے ابو بکر نو پھڑ کے لے آئے گا یہ تو تساں سیرت دیاں کتاباں وچ پڑھیا جنہاں پڑھیا نہیں انہاں سنیا ہوئے گا
200 ਬੰਦਾ ਉਹਨਾਂ ਨੇ 200 ਊਂਠ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ। हुजूर टुरदे टुरदे मदीना शरीफ च दाखिल हो गए, हदूदे मदीना में दाखिल होए। मदीने का ही रहने वाला एक जना कबीला बनु असलम तो दा ताल्लुक है, ना सी हजरत बुरैदा। अक्सर किताबां दे विच ना मैं इबारत नहीं पढ़दा फिर ज्यादा टाइम लगेगा। हजरत बुरैदा कबीला बनु असलम, हदीस दियां किताबां में आउंदा है बुरैदा असलमी रज़ी अल्लाह तआला। ਇਹ ਸਾਹਬੀ ਸਨ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗਾ ਨਾ ਜੀ 200 ਊਂਠ ਇਨਾਮ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਨਾਲ ਲਏ 70 ਬੰਦੇ। ਕਿੰਨੇ? ਫਿਰ ਬੋਲੋ ਜ਼ਰਾ, ਇਹ ਗੱਲ ਜ਼ੇਨ ਚ ਰੱਖਣੀ ਜੇ। ਕਿੰਨੇ ਬੰਦੇ? 70 ਬੰਦੇ ਲਏ, हुजूर ਨੂੰ ਫੜਨ ਵਾਸਤੇ ਤੁਰ ਗਏ। ਮੈਂ 200 ਊਂਠ ਲਵਾਂਗਾ। ਟੁਰਦਿਆਂ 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 ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਸੀ, ਮਦੀਨਾ ਤੈयबा ਦੀ ਇਬਤਦਾਈ ਹਦੂਦ ਹੈ। हुजूर खुले आसमान तले आराम फरमा सन, तशरीफ फरमा सन। बुरैदा दा टाकरा हो गया हुजूर दे नाल। जदों हुजूर दे सामने जाके बैठा, हुण 70 बंदे नाल ने, तो हुजूर दे कोल जाके आंदा है, बह गया ना कोल, ते मेरे मुस्तफा ने फरमाया मन अंता, भाई तुम कौन हो? उन्होंने कहा जी अना बुरैदा, मैं बुरैदा हूं। फरमाया मिम्मन, किस कबीले से हो? उन्होंने कहा जी बनु असलम से। कबीले का नाम सी बनु असलम, कबीला बनु असलम से। हुजूर ने जनाब सिद्दीक वाल वेख्या ते आपने इरशाद फरमाया सल्लम ना, अबू बकर गल बन गई, इन्हें सानू कबूल कर लिया है, इन्हें सानू मान लिया। हुजूर ने फिर तीजा सवाल, मिम्मन, भाई कबीला बनु असलम दी केड़ी शाख विचों? उन्हें कहा जी मिम बनु सहमिन, बनु सहम विचों। ए कबीला बनु असलम दी ज़ैली शाख सी, बनु सहम विचों। आपने फरमाया खाराजा सहमों का, अबू बकर ने वेख ना फरमाया खाराजा सहमों का, फरमाया घबराना तेरा हिस्सा निकल गया हूं, तेरा हिस्सा निकल गया। उन हजरत बुरैदा रज़ी अल्लाह तआला अन्हु गल्लां न समझ आईयां, हुजूर की कह रहे हैं। वेंदे जनाबे सिद्दीक अकबर नु ने जवाब इनू दे रहे ने। फिर हजरत बुरैदा बोले मिम्मन अंता, तुसी कौन हो? तुसी कौन हो? हुजूर फरमाया अना मुहम्मदुर रसूलुल्लाह, मैं अल्लाह दा रसूल हां। जदों हजरत बुरैदा ने हुजूर नूं वेख्या ते है सी हनेरा, रात दा टाइम सी ना, है सी हनेरा। हुण मंजर की है, उधर चन्न पिया चमकदा है, इधर आमिना दा चन्न पिया चमकदा है। उधर आसमान दा चन्न चमकदा, इधर आमिना दा चन्न पिया चमकदा है। जनाबे बुरैदा रज़ी अल्लाह तआला एक बारी आसमान दा चन्न वेंदे ने, एक बारी आमिना दा चन्न वेंदे ने, एक बारी आसमान दा चन्न वेंदे ने, कदे जमीना दा चन्न वेंदे ने। जे आखे ते पीरे बाहू रहमतुल्लाह तआला अलैह दी गवाही पा जाइए। हजरत सुल्तानुल आरिफीन हजरत सुल्तान बाहू रहमतुल्लाह तआला अलैह आप फरमा दे रहे तन मेरा जे चश्मा होवे ते मैं दिल भर वेख नजर जा हो मुंड लख लख चश्मा एक खोला ते एक कजा हो इतना डिठिया मैनू सब्र नया आवे होर किदे वल पे जा हो मुर्शिद दा हो दीदार है पाओ हो मैनू लख करोड़ा हजार हो
جناب بریدہ ہن رات دا اندھیرا ہے تے وینا کی ہے اس چند دی روشنی دے سامنے آمنہ دے چند دی روشنی غالب آ جاتی ہے آکھن لگا حضور کلمہ پڑھاؤ تے نوکر بناؤ تے صرف بریدہ نے کلمہ نہیں پڑھیا وہ جڑے 70 نال سننا انہاں بھی کلمہ پڑھ لیا انہیں 70 کے 70 بندے ہو گئے مسلمان رات گزری دن چڑھیا نا تے حضور فرمایا بھائی مدینے جانا ہے اتھے لوگ انتظار پہ کر دینے چلو نکلیے جب وہ قافلہ ٹرن لگا نا تے حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے سونیا خالی جائیے سکھنے جائیے تے گل نہیں بن دی کوئی ٹور ٹپا ہونا چاہیے دا حضور فرمایا کی چاہنا ہے یا رسول اللہ کوئی چنڈا ہونا چاہیے دا کوئی چنڈا ہونا چاہیے دا حضور فرمایا ساڑھے کول تے چنڈا ہی کوئی نہیں حضرت بریدہ نے اپنی پگ دا لڑ کھولیا اپنی پگ پاڑی اپنا نیزہ پھڑیا تے اے ویکھو یہ کی بن گیا چنڈا بنیا کہ نہیں تے حضور دے سامنے بنیا تے بنان والا کون ہے صحابی رسول جی صحابہ کے دور میں چنڈا نہیں تھا انہوں نے اپنی پگ لئی اپنے نیزے تے ٹنگی تے جناب بریدہ آکھن لگے سونے ہوں اگے اگے تسی چلو تے پیچھے پیچھے اسی چلنے آ جی جلوس کہاں سے نکالا ہے جلوس وچ ایک بندہ نہیں ہوندا او کنے سن پلا کنے بنیا جلوس کے نہیں جلوس بھی بنیا تے چنڈا بھی بنیا جناب بریدہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر داخل ہوئے مدینے دے اندر داخل ہو کے جناب بریدہ میرے نبی دا جھنڈا پڑیا ہویا ہے میرے نبی دا جھنڈا پڑھ کے جناب بریدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ لوگانو آندھنے لوگو یا آمدے مصطفیٰ مرحبا مرحبا آخری جملے مرحبا دے جملے تے آکے سینے دا ٹل لا کے دو میں ہاتھ چک کے کہنا ہے آمد مصطفیٰ اجے بھی سارے نہیں بولے جنہوں شک کے ہو نہ بولے جنہوں پک کے ہو سینے دا زور لا کے آکے گا آمد مصطفیٰ مرحبا بار والے شاید ناراض بیٹھے نے ناراض نہ ہو اے میری ذات واسطے نہیں اے مصطفیٰ دا ذکر بلند کرنا ہے شرما چھڈو تے سارے آکھو آمد مصطفیٰ مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا تیرے تشریف لانے کی کیا بات ہے ہر کوئی نور کا تاج پہنے ہوئے ہر کوئی نور کا تاج پہنے ہوئے جملہ تیرے عالی گھرانے کی کیا بات ہے میرا خیال ہے گل سمجھ آ گئی کیوں جی چنڈا بھی سمجھ آ گیا تے جلوس بھی تے پھر اے نہ ہوئے کہ 12 ربیع الاول نو قاری نثار صاحب کلے سڑکاں تے دوڑاں لاندے ہون یا شاہ صاحب کلے ہی ہون یہ صرف شاہ صاحب دا تے قاری صاحب دا نبی نہیں آیا ساریاں دا نبی دنیا تے آیا ساریاں دا نبی دنیا تے آیا 12 ربیع الاول والے دن جو بھی تواڈے پنڈ دی ترتیب ہے جمعے تو پہلا جمعے تو بعد جس طرح دی بھی ترتیب ہے سج دج کے سونے کپڑے پا کے خوشبو لا کے سر تے ٹوپی پا کے پتہ چلے ایک کوئی ایرا گیرا نہیں محمد دا غلام پہ آ جاتا ہے انج سج دج کے سارے اور تیرے تے قرض لوے گا زندگی میں جے حضور دے جلوس وچ نہ گیا تے کل قیامت نو مصطفیٰ نے پوچھ لیا تے کی جواب دویں گا عزتاں حضور دا صدقہ مرتبے حضور دا صدقہ رونقاں حضور دا صدقہ او دن بھی تے لنگر کھانا ہے نا سارے نے صرف کھانا ہی نہیں گھراں چ بھی لے کے جانا ہے وہ لنگر کدے ناں دا لبنا ہے سرکار دے ناں دا ہی لبنا ہے تے کھائی جائیے تے گائیے نا پھر وفا تے نہیں نہ ہوندی وفادار بنیے خدا دی قسم
ਅੱਛਾ ਇੱਕ ਗੱਲ ਮੈਨੂੰ ਨਾ ਜ਼ਹਨ ਵਿੱਚ ਆ ਗਈ, ਮੈਂ ਜਾਂਦੇ ਜਾਂਦੇ ਕਹਿ ਜਾਵਾਂ, ਇਹ भी सोशल मीडिया पे एक सवाल जे कि जी हुजूर को तो 40 साल की उम्र में नबूवत मिली थी, हुजूर को 40 साल की उम्र में नबूवत मिली, पहले तो हुजूर नबी नहीं थे। ਉਹਨੂੰ ਇਹ ਪੁੱਛੋ ਅਕਲ ਦੇ ਅੰਨਿਆ, फिर इत्थे एक होर गल भी हल हो जाती है कि नबी मारे जैसा है जी, अस्तगफिरुल्लाह माज़अल्लाह। ਉਹ ਮੌਲਵੀ ਪੈਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਚੌਂ ਪਿੰਡਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਮੌਲਵੀ ਇੰਜ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਰੋਂਦੇ ਨੇ ਕਿ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਪੁੱਤਰ ਆਇਆ। ਪਰ ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਤੇ हुजूर मुस्कुराते तशरीफ ले आए। ठीक है, फिर कहते हैं जी नबी को 40 साल की उम्र में नबूवत मिली थी। उम्मत किदी हुंदी है? नबी दी। क्यों भाई? उम्मत बोलो बोलो उम्मत, मैनू पता हुण थक गए हो, मैं भी खत्म करन लगा। उम्मत नबी दी हुंदी है। किसे नू पुछ लो, भावें मुछां करड़ के रखे, भावें तंबी उच्ची रखे, दाढ़ी लम्मी रखे, कपड़े काले पाए चिट्टे पाए, जिन्नू मर्जी पुछ लो, क्या नबी ने आउंदियां ही सजदे पै के ये आख्या सी कि नहीं या अल्लाह मेरी उम्मत नू माफ करी? क्या सी कि नहीं? मुत्तफिका गल है, किसी दा इख्तिलाफ नहीं। ते उम्मत ते नबी दी हुंदी है। या अल्लाह मेरी उम्मत नू माफ करी, ਇਹਦਾ मतलब है नबी है ते उम्मत दी दुआ पिया मंगदा है ना। नबी है ते उम्मत दी दुआ मंग रहा ना। इस जुमले ने भलियां भलियां दे दंद खट्टे कर छड़े। जो लोग ये कहते हैं जी नबी को नबूवत 40 साल की उम्र में मिली थी, हालांकि हकीकत ये वे, हजरत जाबिर ने पूछा सी या रसूल अल्लाह मता वजबत लकन नबुव्वत या रसूल अल्लाह, आका तुसी कदों दे नबी हो? हुजूर फरमाया मैं उदों दा नबी हूं जदों कायनात विच कख नहीं सी, कुछ नहीं सी, मैं उदों भी मुस्तफा खत्मे नबुव्वत दा ताज पा के बैठा होया सा। हुजूर ते उदों भी खातमुल अंबिया सन। बहरहाल मेरे भाई बात खत्म, 100 हथ रस्सा ते सिर ते गंढ। इरादा ते मेरा ये सी मैं हुजूर दा शजरा भी तुहानू सुनांदा, लेकिन चूंकि वक्त दी नज़ाकत दे पेशे नज़र बहरहाल कदी जिंदगी रही इंशाअल्लाह ते नहीं नहीं नहीं, इन्हां ने कल फिर बहना है। अहां ते अहां साडी ते रूटीन है ते इन्हां दी नहीं ना रूटीन। इन्हां दिहाड़ी भी लानी है, तुहां सारा दिन सौ रहना है, मैं कॉलेज पढ़ाना सवेरे। अल्लाह ताला सब दी हाज़री कबूल फरमाए। इस मस्जिद दी इंतजामिया अहले इलाका जिन्हां ने कोशिश की एहतमाम किया, अल्लाह सब नू बरकतां अता फरमाए। आमीन बिजाहिन नबील करीम। 11-12 दी दरमियानी रात मरकजी जामिया मस्जिद गोंदल, मेरा साबका इलाका, मैं भी कुछ 4 साल गुजार के आया गोंदल, और अलहमदुलिल्लाह ए गोंदल के दोस्त बैठे ने, खुदा शाहिद है बड़ी इज्जत दी अल्लाह ने। और अज भी उस पासे जाइए तो इन्नी मुहब्बत नाल लोग मिलते हैं। और जिस तरह मैनू गोंदल वाले आल विदा किया ना, क्योंकि मेरा कोई लड़ाई तो है कोई नहीं सी, कोई फड्डा तो है कोई नहीं सी। अल्लाह के फजल नाल 4 सालों में मेरे ते उंगली कोई नहीं चुक सकता। और सिर्फ गोंदल ही नहीं, सिर्फ गोंदल ही नहीं, 11 साल में लाडो पिंडी गुजारे, 7.5 साल में शहर मच्छी मंडी रह के आया। अज भी जाके वेखो, अल्लाह के फजल नाल कोई मेरे ते उंगली नहीं चुक सकता मेरे किरदार दी, अल्हम्दुलिल्लाह। और मेरी एक जिंदगी का उसूल है, मैं हर गोंदल भी इन्हें कदे नहीं मैनू वेख्या होएगा मैं किसी दुकान पर जाके बैठा। बई असी क्यों दुकानों पर जाके बईए? साडे शाया निशान ही नहीं, साडा शोभा वकार सानू इजाजत नहीं देता। हाँ अपना कारोबार है वो एक अलग बात है, फिर इज्जत च फर्क आता है। तो जिस तरह गोंदल वाले मैनू वाल विदा किया है ना, जिधर मैं क्या ना जी मैं अज आखिरी जुम्मा है, कोई बंदा नहीं गया, सारे लोग उत्थे ही रहे, हर बंदा उत्थे रहा है। और मैनू इन्नी मुहब्बत नाल विदा किया, दुआवां दे के ते जांदियां फिर मैनू क्या है कि अगर महीने नू 2 नू 4 नू 6 नू साल नू कदे वापसी की उम्मीद होवे ते असी उम्मीदवार हाँ। ये मैनू कह के टोरिया अलहमदुलिल्लाह, उन्हां दी मुहब्बत है, अल्लाह उन्हां नू जज़ा देवे। मेरे विच ते कोई कमाल नहीं, बस हुजूर दा करम है। अल्लाह पाक ए मरकजी सालाना मियाँ शाहिद साहब करवाते होंगे ने महफिल पाक, जाफर कुरैशी साहब ये आ रहे हैं, और जाजिबुर रहमान ने जी मेरे ख्याल है, जाजिबुर रहमान साहब बड़े अच्छे सना खान ने,
اور ایک عمرے دا ٹکٹ بھی اس محفل پاک وچ ہوندا ہے. پچھلی مرتبہ مفتی طاہر تبسم صاحب سن اس محفل پاک وچ, اس مرتبہ جعفر قریشی صاحب نے احباب شرکت فرمایا جی, اور ثواب دارین حاصل کرو. اللہ اس مسجد دی انتظامیہ, پنڈ دے رہن والے باسی, اللہ سب نو برکتاں عطا فرمائے. ایک مرتبہ سورہ فاتحہ 3 مرتبہ کل شریف پڑھ لو. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. ایک بڑی خاص درخواست ہے بھائی سب دوستاں دی بارگاہ وچ. تقریباً گزشتہ 1.5 ماہ تو میرا گلا نہیں کو ٹھیک ہو رہا, میں بہت کافی زیادہ پریشان ہوں اس حوالے نال. پتہ نہیں کدی دعا قبول ہو جائے تے معاملات آسان ہو جان. دعا فرمایا جی. اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ. مولا کریم تیرے کرم نال, تیرے فضل نال, تیرے پیارے حبیب دا ذکر کیتا ہے, تیرے پیارے حبیب دے توسل نال بیٹھے ہیں. مولا سب دی حاضری قبول فرما. اللہ سب دا آنا جانا قبول فرما. حضور دا ذکر خیر کیتا ہے. آمد مصطفیٰ دے چرچے ہوئے نے. مولا آمد مصطفیٰ دا صدقہ سب نوں پتر عطا فرما. اللہ جڑے پتراں تو محروم نے, پتر دے مٹھے میوے عطا فرما. مولا کریم اس ساری محفل پاک دا ثواب نبی کریم دی بارگاہ دے اندر تحفہ پیش کرنے ہیں قبول فرما. یا رسول اللہ, یا حبیب اللہ, غلاموں کے تحفے قبول فرمائیے. آقا غلاموں کے نذرانے قبول فرمائیے. آقا غلاموں پہ نظر کرم نگاہ عنایت فرمائیے. الہ العالمین میرے آقا دے صدقے تمامی انبیاء کرام, حضور علیہ السلام دے والدین کریمین جنہ دا اس امت بڑا احسان ہے, انہاں پاک ہستیاں دی بارگاہ دے اندر پیش کرنے قبول فرما. تمامی صحابہ کرام, تابعین, تبع تابعین, ہما مجتہدین, تمامی صحابہ کرام, تمامی امہات المومنین, ازواج مطہرات, حضور دی ساری امت نو ثواب عطا فرما. میرے آقا دی ساری امت دی بخشش فرما. الہ العالمین تیرا علی شان محل بنان والے, سجان والے, آباد کرن والے, ادھے نمازی, معاونین, اہل علاقہ, حاضرین مجلس دے گھراں وچوں جتنے چھوٹے بڑے, خصوصاً جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے, اللہ میرے والدین دی بھی بخشش فرما. اللہ جنہاں دے ماپے حیات نے خدمت دی توفیق عطا فرما. جنہاں دوستاں نے مل جل کے سارا اہتمام و انصرام کیتا, کسے انداز نال بھی کوشش کیتی, اللہ پاک انہاں دیاں کوششاں قبول فرما. میرے بھائی سلطانی ساؤنڈ والے بڑی تعاون فرمایا, اللہ پاک انہاں نوں بھی برکتاں عطا فرمائے. جتنے بھی علماء کرام تشریف لے آئے, اللہ قدم قدم تے برکتاں عطا فرمائے. مولا کریم خالی آئے سا ان خالی نہ ٹوری, اللہ خالی نہ ٹوری. اپنے محبوب دا صدقہ سب دیاں جھولیاں بھرپور عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ علی حبیبہ